آخری آخری دو اشعار میں وعدے کے مطابق پڑھ رہے ہیں کہندے نے نبی سارے کیا بات کیا کہندے نے ولی سارے کہندے نے نبی سارے بازی حسین لے گیا کہندے نے نبی سارے کہندے نے ولی سارے تو لگ رہا بازی حسین لے گئے اتہاس چکنا ہے بازی حسین یاد کرو جدہ میں پہلا شعر پڑھ رہا ہوں اس تو بعد اگلا آخری شعر ہے جدو حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے دی قربانی دینا چاہی تو بیٹے نے باپ نو کیا بابا جانی تسی اپنی اکھا تک پٹی بان لو کیونکہ ہو نہ سکتا ہے کہ پتر دی محبت چھری رک نہ جائے یہ ہے ابراہیم پھر تو کربلا ہویا تھوڑا جہاں بنا کے سنی ذرا سامنے لٹایا سب زہرا دے چین نے سامنے لٹایا سب زہرا دے چین نے بنیاں نے اکھاں اُتے حسین نے بنیاں اکھاں اُتے پٹیاں حسین نے بچڑے کوہائی جاندا جھوک لٹائی جاندا شیر مکمل ہو لین دے ذرا ہاں جھوک لٹائی جاندا دکھ سارے میں شکر ادا کرنا کہ میں حسینی ہوں کیا تسی بھی شکر ادا کر کے ہاتھ چکے سوال لگا سکتے ہو تسی حسینی ہیں اس گل تے شکر ادا کر دیو مکتا اپنے شکر حسین دیا ملیاں غلام شکر حسین دیا ملیاں غلامیاں زہرا دے چین والا حاکم حسین والا زہرا دے چین حسین والا پٹا میرے گل پہ گیا کہندے نے نبی سارے کہندے نے ولی سارے آخری والی ہاتھ اٹھا بازی حسین رسول اللہ حق چار یا علی ماشاءاللہ فخری سنا خانہ نے پاکستان سپہ سالار غلامان حسان
आसमान नात का दर्शित आफ्ताब, गुलिस्तान नात का महकता हुआ फूल। अलहाज अहमद अली हाकिम साहब खूबसूरत अंदाज़ो आवाज़ में हुजूर की बारगाह में, आले रसूल की बारगाह में अपनी हाजिरी को यकीनी बना रहे थे। अल्लाह रब्बुल इज्जत किबला हाकिम साहब का पढ़ना, हम सब का सुनना अपनी